السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اللهم اجعلنا مباركا أينما كنا۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا۔ إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا۔ إنا هديناه السبيل إما شاكرا إما شاكرا وإما
او كما قال صلى الله عليه وسلم عجبا لأمر المؤمن إن أمره كله خير وليس ذلك لأحد إلا للمؤمن إن أصابته سراء شكر فهو خير له وَإِنْ أَصَابَتْهُ ضَرَّاءُ صَبَرَ فَهُوَ خَيْرٌ لَهُ۔ تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سو ربا بنا پراں ڈاریاں ماریاں نے، تے بنا جا نہیں جم سکیا، بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، لوکاں کیتیاں کوششاں ساریاں نے، مولا جنہ تیرا در چھڑ دیتا انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص، درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کی زیبکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے عظیم عنوان تے سانو اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے جن جواناں اس عظیم و شان پیغام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام انتظام فرمایا، سرپرستی فرمائی، قائدین جماعت، احباب جماعت، معاونین احباب، اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل قائد وفاق اور پاکستان کا فخر محترم جناب پروفیسر چودھری محمد یاسین ظفر صاحب حفظہ اللہ اپنے مخصوص انداز کے اندر تساں احباب نال ہم کلام سن، اور انہاں تو قبل دیگر علماء کرام خطابات فرما چکے۔ میری گفتگو دے متصل بعد عظیم سکالر خطیب نقطہ داں متکلم اسلام حضرت علامہ پروفیسر مولانا حافظ عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ انہاں دا جاندار شاندار خطاب عام ہوئے گا۔ قائد ضلع برادر محترم رانا محمد راشد صاحب اور دیگر قائدین جماعت بھائی عطا اللہ چودھری صاحب، مسجد امام خطیب اللہ سب دی محنت کوشش کاوش نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ سب تو پہلا میں اہل گاؤں نو مبارکباد پیش کراں گا کہ تواڈے اس گاؤں دے فرزند
چودھری محمد یاسین ظفر صاحب حفظہ اللہ، جنہ دا نام اللہ تعالیٰ نے پوری دنیا تے روشن فرمائے. ہر اسلامی ملک دے اندر تقریباً ہر عالم دین انہاں نوں جاندا ہے. تے پھر وفاق المدارس السلفیہ دے حوالے نال ماشاءاللہ انہاں بہترین اپنا نام پیش کیتا ہے. تے اساں انہاں نوں یقین دہانی کروانے ہیں انشاءاللہ. وفاق المدارس السلفیہ دے حوالے نال اسی ہر لحاظ نال انہاں دے نال انشاءاللہ نال ہونا انشاءاللہ. یہ نام ایسے ادھر محبت بڑی ہے، پیار بڑے، بڑی لوگاں کوشش کی تھی ختم کرن دی، لیکن لفظ سلفی ختم نہیں ہو سکیا، اور انشاءاللہ ختم ہونا بھی نہیں، برکت دی پہنی. اللہ تعالیٰ برکتاں فرمائے، استقامت عطا فرمائے، مزید ترقیاں عطا فرمائے. آئیے حضرات، تسا اشتہار تے دیکھے ہونا ہے میرے ذمہ عنوان لگایا گئے. میں انشاءاللہ اپنے وقت دے اندر اسی حوالے چند گزارشات کراں گا. اس دنیا اور جس معاشرے کے اندر میں اور تسی رہ رہے ہیں، ہر بندہ معیار دی تلاش دے اندر ہے. میرا لباس معیاری ہونا چاہیے، میرا جوتا معیاری ہونا چاہیے، میرا رہن سہن معیاری ہونا چاہیے، میرا کھانا پینا معیاری ہونا چاہیے. بندہ اس دکان تے جاندے جتوں سامان معیاری ملے، بندہ اس ایریے کے اندر پلاٹ خریدے جڑا ایریا معیاری ہوئے. معیار دی تلاش کے اندر جتے لفظ معیار لکھیا ہوئے بندہ اتنے جاندے، رش بھی پہ جاندے. معیار پیش کیتا جے، معیار دے نال دنیا دی بھی عزت ہے، آخرت دی بھی عزت ہے. وہ علیحدہ بات ہے کہ پاکستان دے پٹرول پمپاں تے لکھے ہوندے معیار اور مقدار کے ضامن، لیکن پاکستان دے کسی بھی پمپ تو پورا پٹرول لبدا بولو او ملدا؟ میں لگدا ہے عارف والے دورے والے لبدا ہے. ہاں کتے بھی مقدار تے معیار پورا کوئی نہیں، لیکن پھر بھی جتھے لکھیا ہوئے نا لوگ ادھر توڑ کے جاندے نے. یہ ساڈا معیار اتنا ہی ہے. باہر لکھیا ہوتا ہے من غشا فلیس منا، اندر سارا کچھ ہو رہے ہیں. باہر لکھیا الراشی والمرتشی کلاہما فی النار، تے اندر خیر نال جنی دیر تک 5-10 ہزار مٹھ نہ دئیے انہی دیر تک FIR نہیں کٹی جاندی. لیکن حضرات میں جڑی گزارش تواڈے سامنے کرنا چاہنا، معیار ہر چیز، ہر بندہ معیار دا متلاشی ہے. دنیا تے رہندیاں تساں معیار تلاش کر دیو، رب نو بھی معیار چاہیے، مومن بھی معیاری ہونا چاہیے. مومن دی نماز تسی کہنا معیاری، مومن دی نماز بولو ذرا تھوڑی جی مت کرو، اللہ ساڈیاں نمازاں معیاری بنا دے. مومن دا روزہ، مومن دا حج، مومن دا عمرہ، مومن دی تلاوت، مومن دی عبادت، مومن دی تجارت، مومن دا بچپن، مومن دا لڑکپن، مومن دی جوانی، مومن دا گھر، مومن دا اٹھنا بیٹھنا، مومن دیاں خوشیاں غمیاں معیاری. خوشی بھی معیاری تے غم بھی معیاری. تے جدوں بندے دیاں خوشیاں تے غمیاں معیاری بن جاندیاں نے نا، اللہ دی قسم پھر دنیا تے جین دا مزہ آندے. دنیا تو بندہ جاندا ہے، قبر سج جاندی ہے، میدان محشر روشن ہو جاندی ہے، جنت دے اندر مال تیار ہو جاندے نے. اللہ اکبر. اللہ آئیے اس ضمن دے اندر میں انشاءاللہ چند گزارشات کراں گا. مومن دی خوشی بھی معیاری، مومن دا غم بھی معیاری. اللہ نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمایا، سننا قرآن پاک پر اپنا ایمان تازہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ بولو یار صلی اللہ. اچھا تھوڑی تکلیف کرو، تھوڑے تھوڑے ہے میرا 2-4 انچ اگے گئے ہو، تھوڑے تھوڑے کوئی جگہ بدلو گے نا تھوڑی سستی اترے گی ماشاءاللہ. آجو آجو ایویں جگہ بدل لو انشاءاللہ خیر ہو جانی. اللہ تعالیٰ گوڑے بھی چھڑ دیو، یہ گوڑیاں دی پوری گارنٹی ہے رانا راشد صاحب دی، جتھے گئے لے آ کے دین گے. توجہ کرنا، غور کرنا. اللہ کا قرآن سماعت فرمانا، حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک میں قرآن پاک نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا اِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ أَمْشَاجٍ نَبْتَلِيهِ فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا إِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا۔ قرآن پاک دا 29واں پارا سورہ آخر دا آغاز ہوندہ پہ آئے اللہ فرماندے نے خال عطا علی الانسان چودھری صاحب توجہ کرنا سردار صاحب توجہ کرنا راجپوت صاحب توجہ کرنا ارائی صاحب توجہ کرنا خان صاحب توجہ کرنا اللہ انصاری صاحب غفاری صاحب بخاری صاحب توجہ کرنا اپنا زمانہ یاد کر کائنات دا رب ذکر کر رہے قرآن پاک دے اندر آج تو چودھری بن گئے سردار بن گئے زمیندار بن گئے خان بن گئے عوان بن گئے اللہ فرماندے نے قال اتال الانسانی حین من الدہر فرمایا اپنا او زمانہ یاد کر جدوں تیرا نام ہی کوئی نہیں سی ذکر ہی کوئی نہیں سی تنوں جان دے کوئی نہیں سی اللہ فرماندے نے خلقنا الانسان من نطفة امشاج نبتليه فجعلناه سميعا بصيرا۔ فرمایا اسا انسان کو پیدا کیتا میرے وال دھیان کرے آجے تو جو میرے وال کرے آجے اللہ فرماندے نے اسا پیدا کیتا پانی دے ایک قطرے تو ایک قطرے تو ایک قطرے تو پانی دے ایک قطرے تو یہ اللہ تعالیٰ نے اس قطرے دی وضاحت قرآن پاک کی سورہ مومنون دے اندر فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مزغة فخلقنا المزغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔ فرمایا کہ نطفے تو پیدا فرمایا اس جناب پانی دے قطرے دا لوتھڑا بنایا لوتھڑے دا گوشت بنایا گوشت دیاں کھڑیاں بنائیاں ہڈیاں تے گوشت چڑھایا 360 جوڑ جوڑے ہر ایک جوڑ دی سیٹنگ تے پیکنگ اپنی کمال قدرت نال کیتی جتے ہاتھ سونے لگ دے سن اوتے ہاتھ لگا دیتے جتے پیر سونے لگ دے سن اوتے پیر لگا دیتے جتے کان سونے لگ دے سن اوتے کان سجا دیتے جتے اکھاں سجدیاں سن اوتے اکھاں سجا دیتیاں جتے نک سجدا سی اوتے نک سجا دیتا جتے ہونٹ سجدے سن اوتے ہونٹ سجا دیتے فرمایا اننا خلقنا الانسان من نطفة امشاج نبتليه فجعلناه سميعا بصيرا۔ دنیا دے رنگ وینے دنیا دے رنگ سننے ایک خالق دیاں مہربانیاں نے اللہ دیاں مہربانیاں نے اس خالق دا کرم ہے گل شروع دے اندر کیوں نہ محبت پیار نال تڑپا جاواں تے جگا جاواں خالقا تیریاں نے سب مہربانیاں راز کا انشاءاللہ بولو گے ساری بولو گے خالقا تیری آن سب مہربانیاں راز کا تیری
سب مہربانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در دے آوے موڑے انہوں کدی نہ خالی اسی جدوں دی گوش سنبھالی اسیاں تیرے در دے سوالی اسی جدوں دی گوش سنبھالی اسیاں تیرے در دے سوالی اور کسے در جانا نہیں اور کسے در جانا نہیں تو ہی کہرا پانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں جنہ جنہ تے اللہ دیاں مہربانیاں لفظ مہربانیاں اپنی زبان تے لے کے آؤ خالقا تیریاں نے سب علماء تے اللہ دیاں بہتیاں مہربانیاں نے کیونکہ تسی نیویں بیٹھے اونچے بیٹھے نے انہاں اونچی بولنا چاہیے خالقا تیریاں نے سب مہربانیاں تسی بول پہ انشاءاللہ یہ بھی بول پہن گے خالقا تیریاں نے سب مہربانیاں میں مسافران دعا کرنا اللہ جنہ تے مہربانیاں مزید مہربانیاں فرما اللہ میرے مجمع کے اندر کو بے اولاد بیٹھے تے اولاد دے کے مہربانیاں فرما یا اللہ کو بیمار بیٹھے تے شفا عطا کر کے مہربانیاں فرما یا اللہ کو مقروض بیٹھے تے قرضے اتار کے مہربانیاں فرما یا اللہ کو بے مکان بیٹھے تے اپنا مکان عطا کر کے مہربانیاں فرما یا اللہ کو دکھی بیٹھے تے سکھ عطا کر کے مہربانیاں فرما خالقا تیریاں نے سب مہربانیاں بڑا سونا مجمع لگیے اللہ کی توہی دا ترانہ میں پڑھتا پیاما اگر تجھی سجا خط کڑو اے شہادت والی انگلی آسمان وال کرو تے پڑھو خالقا تیریاں نے سب ہاتھ بلند رکھے آجے ہاتھ بلند رکھے آجے اللہ سونیاں بیک لے 223 بھی پورے والے دے باسی تینو گواہ بڑا کر کے کہنے نے کوئی کڑا نہیں کو چھلا نہیں کو تاگا نہیں کو ٹاکی نہیں کو ٹالی نہیں کو بیری نہیں خالقا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں اگلا جملہ سماعت کرنا تے سینہ ٹھنڈا کرنا اللہ کو اکبر اللہ مولا تیری شان نو ویکھاں چکتا کل جہان میں ویکھاں دین تو جنہ جانا دتیاں علی عمر عثمان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں چکتا کل جہان میں ویکھاں دین تو جنہ جانا دتیاں علی عمر عثمان نو ویکھاں شان بھی دیاں بیوی آندا اللہ تیرے قرآن چ ویکھاں مومنا دیاں ماواں نے او مومنا دیاں ماواں نے او جنت دیاں او رانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں رانا صاحب جو کرنا اے جڑا میں جملہ پڑھ لگا انشاءاللہ میں سندھ دے اندر 4-5 دن پہلے پڑھ کے آیا وہ سندھی سن سندھی وچ پنجاب سندھی پنجابی زبان سنائی سندھیاں نو اے جملہ سن کے تڑپ گئے ہن پنجابیاں نو پنجابی سنان لگا ویکھنا چاہنا کنی کو تڑپ رکھ دیو میرا یقین ہے تڑپو گے تے تڑپ کے کہو گے سبحان اللہ مدینے نال سانو بڑا پیار جتے ستا رب دا یار ماشاءاللہ تسی نمبر لے گئے ہو مدینے نال سانو بڑا پیار جتے ستا رب دا یار میرے بال توجہ مدینے نال سانو بڑا پیار جتے ستا رب دا یار نال ستا صدیق کے سونا نال ستا عمر جرار اللہ لے جا جلد مدینے دل ساٹا بے قرار ہوتے جا کے درود پڑھنا ہوتے جا کے درود پڑھنا سینے ٹھنڈا پانی
خالقا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں اللہ کا قرآن کی اعلان کر رہے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حلت علی الانسان حین من الدهر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتليه وجعلناه سميعا بصيرا إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا تساں جا کے ہوتے میں تقریر شروع کر لگیا دھیان کرے آجے توجہ کرے آجے اللہ فرماندے نے او مسلمانہ دھیان کری فرمایا اپنا زمانہ یاد کر جدو تیرا نائی کوئی نہیں سیسا تینو پیدا کیتا پھر تو میں رستے دکھا دیتے ساڑھا اللہ شکرہ کون بن دے ساڑھا شکر گزار کون بن دے خوشیاں تے موقع تے رب نو یاد کون رکھ دے رب دیاں نافرمانیاں کون کر دے اللہ کو اکبر اللہ دے قرآن دے کار مقام میرے برادر میرے محترم خوشیاں دے اندر بھی رب نو یاد رکھنا چاہیے قامت دے اندر بھی رب نو یاد رکھنا چاہیے خوشی آوے نہ شکریاں نہیں کرنیاں غم آئے بے صبریاں نہیں کرنیاں کیونکہ خوشیاں بھی دین والا رب ہے غم دین والا بھی رب ہے کیونکہ اللہ کا قرآن اعلان کر رہے اللہ فرماتے نے انہو ہوا ازہا کباب کا انہو ہوا ازہا کباب کا اور رب خسان والا بھی ہے روان والا بھی ہے رب خساوے اسی پھر بھی راضی رب رواوے اسی پھر بھی راضی وہ خوش رکھے اسی پھر بھی راضی وہ غمگین کرے اسی پھر بھی راضی اللہ دے قرآن دے کار مقام فرمایا تلک الایام نداولھا بین الناس فرمایا دن بدل دے رہتے نے کدی خوشیاں دیاں نے کدی غم آندے نے کدی دکھ آندے نے کدی سکھ آندے نے کدی پریشانیاں دیاں نے کدی آسانیاں دیاں نے جیڑا مومن ہوندا ہے خوشیاں دے اندر رب نو راضی رکھ دے غمیاں دے اندر بھی رب نو راضی رکھ دے اللہ کو اکبر اللہ آج ایک رات میں قرآن پاک دیا 3-4 ایتاں تواڈے سامنے 3-4 مقامات پڑھے آج نبی پاک دا فرمانے علی شان تواڈے سامنے پیش کراں صحیح مسلم دی روایت ہے حضرت ابی یحییٰ صہیب ابن سنان رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا اے حدیث سننا جے مومن کی خوشی تے غم دا معیار سلیکٹ ہون لگیا جے مقرر ہون لگا جے مومن کی خوشی تے غم دا معیار دسن والے نبی پاک علیہ السلام گائیڈ کرن والے نبی پاک علیہ السلام مومن دیاں خوشیاں کیویں دیاں مومن تے غم کیویں دے حدیث پاک سماعت فرمانا آپ فرماندے نے آجا پلی امر المؤمن ان امرہ کلہ خیر ولیس ذالک لیاقت الا للمؤمن ان اصابتہ سراء شکر فهو خیر اللہ وان اصابتہ ضراء صبر فهو خیر اللہ نبی پاک فرماندے نے مومن دا معاملہ بڑا معیاری معاملہ مومن دا معاملہ بڑا پیارا معاملہ مومن دا معاملہ بڑا خوبصورت معاملہ مومن دے ہر معاملے دے اندر خیر ہی خیر ہے مومن دے ہر معاملے دے اندر خیری خیرے وَلَيْسَ ذَلِكَ لِيَاقَتٍ إِلَّا لِلْمُؤْمِنِ اے جڑیاں خیرہ لبدیاں نے مومن تو علاوہ کسے نہیں لبدیاں مسلم دے الفاظ نے وَلَيْسَ ذَلِكَ لِيَاقَتٍ إِلَّا لِلْمُؤْمِنِ اے خیر لبدیے تے مومن لبدیے بھلائی لبدیے تے مومن لبدیے لیکن لبدیے اے بھی نبی پاک نے دسیا نبی پاک فرماندے نے ان اصابتہ سراء شکر مومن خوشیاں مل دیاں نے تے مومن خوشی دے موقع تے اللہ دا
شکریہ ادا کر دے بھنگڑے نہیں پاندا کنجر نہیں نچاندا ٹول دی ٹاپ تے رقص نہیں کردا شراب دیاں محفلاں نہیں سجاندا مہندی دیاں رسماں نہیں کردا بلکہ مومن کی کر دے اللہ دے سامنے سجدے شکر کر دے رب دے شکر بجا دے مومن دی زبان تے خوشی ملے تے کی کہندے الحمدللہ او الحمدللہ سارے مومن کی کہندے الحمدللہ اللہ تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے اللہ کو اکبر اللہ مومن دی زبان تے خوشی دے وقت رب دی تعریف دے جملے ہوندے نے رب دیاں نافرمانیاں نہیں کردا رب دیاں بغاوتاں نہیں کردا اللہ کو دے رسول دے حکم ادھوریاں نہیں کردا نبی پاک فرماندے نے مومن نو خوشی ملدی ہے تے شکر ادا کر دے تے شکر دے بدلے دے اندر مومن نو کی ملدا ہے تے دیکھی توجہ کری واقعہ خیر اللہ اے شکر کر دے اللہ ایدی خیر نال چوڑی پر دیندا ہے اللہ کو اکبر لاؤ بیٹے دی شادی آئی شریکہ برادری نے کیا ٹول ساتھ لے کنجر ساتھ لے پنڈ دا چودھریے چوپ کر کے بیاہ کر دیتا تے لوگ اللہ کرنگے کہندا لوگ اللہ کر دینے تے کری جان میرے پیغمبر دی شریعت اجازت نہیں دیندی میں اپنے بیٹے دی خوشی کرنی ہے تے سنت مطابق کرنی ہے اللہ کو اکبر اللہ مومن دا شیوا نہیں شادیاں دے موقع تے مہندیاں دیاں رسماں کرے مومن دا شیوا نہیں خوشیاں دے موقع تے رب رسول نو ناراض کرے نبی پاک فرماندے نے ان اصابت سرا شکرا واقعہ خیر اللہ ادھر حدیث ہے تے ادھر قرآن ہے اللہ فرماندے نے لا ان شکرتم لا ازیدنکم لَإِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ لَإِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وہ جے چاہنے تیریاں خوشیاں دوبالا ہو جان پھر خوشیاں دے موقع تے شکریہ ادا کریا کر اللہ دا نہ شکریہ نہ کریا کر رب دیاں بغاوتاں نہ فرمانیاں نہ کریا کر نبی پاک علیہ السلام وسلام دا اگلا حصہ اسے فرمان دا آپ علیہ السلام وسلام فرمان دے لے ان اصابت گزر رہا صبرا واقعہ خیر اللہ مومن جدوں تو کاندے تکلیف آندی ہے پریشانی آندی ہے کسی امتحان کے اندر پہ جاندے واہ ویلا نہیں کردا اپنے وال نہیں نوچدا اپنے چہرے تے تھپڑ نہیں ماردا اپنے کپڑے نہیں پھاڑدا بلکہ صبر کر دے اللہ صبر دے بدلے ایدی چوڑی دے اندر خیر پا اللہ کو اکبر اللہ اور ایتے گل سمیں دل راگی ہوئے گی مومن دی خوشی کیویں دی ہونی چاہیے مومن دا کام کیویں ہونا چاہیے آئی اور چاند مثالاں کتاب و سنت دی روشنی دے اندر دینا چاہنا خوشیاں کیویں دی ہونیاں چاہیے نے اللہ کو اکبر اللہ میرے ول بیان کریا دے سیدنا علی بن رضی اللہ تعالی رضی اللہ تعالی سارے بولو رضی اللہ تعالی جنہ نو علی پاک نال پیار نال محبت نال پڑھو رضی اللہ تعالی چنگا لگ دے علی والا چنگا لگ دے علی والا لگدا چنگا پھر سجا چکے کو سبحان اللہ چنگا لگ دے علی والا پیارا لگ دے علی والا دوست یار کہندے نے چنگا لگ دے علی والا پیارا لگ دے علی والا میں کہا ایک گل ٹھیک نہیں کہ صرف علی والا چنگا لگے بلکہ اے عقیدہ بڑھانا چاہیے چنگا لگ دے اللہ والا چنگا لگ دے نبی والا چنگا لگ دے علی والا او چنگا لگ دے اللہ والا چنگا لگ دے نبی والا چنگا لگ دے علی والا ایک باری تسا سارے کہنے چنگا لگ دے علی والا چنگا لگ دے اللہ والا چنگا لگ دے نبی والا چنگا لگ دے علی والا اور چنگا لگ دے صدیق والا
چنگا لگدے صدیق والا، چنگا لگدے فاروق والا، پیارا لگدے غنی والا، وہ چنگا لگدے نبی والا۔ اللہ اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ فرماتے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کر کے یمن دے والے رحمت کائنات نے حضرت علی روانہ کیتا ہے، اتوں دے لوگاں نوں جا کر کے حضرت علی نے دعوت اسلام دیتی ہے، لوگاں کلمہ پڑھ لے، حضرت علی نے خط لے کے چھڑیے میرے پیغمبر دی طرف، خط میرے پیغمبر دے کوڑ آیا نا، میرے پیغمبر نے خط پڑھیا کہ فلاں علاقے دے لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے، نبی پاک علیہ السلام شکر کرم دی غرض دے نال سجدے وچ پے گئے۔ نبی پاک نے خوشی منائی کی کر کے؟ بولو سجدہ کر کے۔ تے ساڑیاں خوشیاں ماشاءاللہ اللہ کرے کوئی ایم این اے بن جائے، ایم پی اے بن جائے، چیئرمین بن جائے، نمبردار بن جائے، تے سارے پنڈ میں ساری رات سون نہیں دیندے۔ جو جان دا کنجر جڑا سب تو مشہور کنجر ہے نا ضلع ویاڑی دا سدنا ہے، پتہ لگے اللہ قسم دے کنجر آئے گا۔ اللہ اکبر، اپنے پیغمبر دی سیرت دیکھو، نبی پاک دا کردار دیکھو۔ مسلمانوں اسی انہاں چکراں چ پے گئے، ساڈے دشمناں اللہ دی قسمیں اس حد تک پہنچ گیا نے کہ سرے بازار ساڈے نبی پاک دے خاکے بنا کر کے لٹکا دیتے۔ اسا نبی پاک دی سیرت نوں بھلا دیتا، پیار نہیں کیتا جویں پیار کرن دا حق سی۔ ادھر ویکھنا میں بڑی پیاری حدیث سنان لگا، تہاڈا امام دادا ہوئے گا، مومن نوں خوشی دی حالت دے اندر کی کرنا چاہیے؟ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ کو بیان کرتے ہیں، ایک دن میں ویکھیا نبی پاک علیہ السلام سجدے دی حالت دے اندر ویکھیا جے میرے وال توجہ کریا جے، نبی پاک نے ایڈا لمبا سجدہ کیتا، ایڈا لمبا سجدہ کیتا، میں سمجھیا نبی پاک دی روح پرواز کر گئی ہے۔ کچھ دیر بعد میرے پیغمبر علیہ السلام نے سجدے دے درو سار اٹھایا نا، اے ویکھی دوستو تیری بھی دے باسیا، اللہ دی قسم حدیث سن کے تیرا سینہ ٹھنڈا ہوئے گا، امام دادا ہوئے گا۔ نبی پاک نے سر مبارک اٹھایا نا، میں پوچھیا سونیا ایڈا لمبا سجدہ کر دیتا جے آخر وجہ کی ہے؟ نبی پاک فرماتے نے آتانی جبریل فبشرنی، جبریل میرے کوڑ آئے تے انہیں میں نے ایک خوش خبری سنائیے، ایک خوش خبری سنائیے، تے میں خوش خبری سن کے اللہ کا شکر کرن واسطے سجدے دے اندر پے گیا وا۔ اللہ اکبر، اللہ صحابی کہندا سونیو کیڑی خوش خبری سی؟ نبی پاک فرماندے نے مینوں جبریل دس کے گیا سونیا تہاڈی امت دا جڑا بندہ تہاڈے تے ایک مرتبہ درود پاک پڑھے گا، اللہ دے تے 10 رحمتاں دا نزول کرے گا۔ اللہ کو اکبر، اللہ میرے پیغمبر نے خوشی دی حالت دے اندر کی کیتا؟ سجدہ کیتا۔ جڑی خوشی ملی وہ پتہ کی ہے؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑا ایک باری درود پاک پڑھے گا وہ تے اللہ دی 10 رحمتاں دا نزول ہوئے گا۔ اسی نیکیاں جمع کرن واسطے اکٹھے ہوئے، رب دی رحمتاں لین واسطے اکٹھے ہوئے ہاں۔ میں ایک مرتبہ پھر نبی پاک دا نام لینا، تسی درود پاک پڑھنے، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم جنہ جنہ سونے تے درود پاک پڑھیا انہاں سارے تے 10 رحمتاں دا نزول ہو گیا۔ اللہ اکبر، آئیے میرے برادر میرے محترم اپنیاں خوشیاں اپنیاں غمیاں نبی پاک دے طریقے دے مطابق بڑھائیے۔ اللہ اکبر، آئیے حدیث پاک سناواں۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ کو بیان کرتے نے، نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں کسے مومن بندے دا بیٹا فوت ہو جاندے فرشتے دی روح لے کر کے آسماناں تے جاندے نے، اللہ فرماندے نے او میرے فرشتیوں میرے بندے دے بچے دی روح قبض کر کے لے آئے جے، جی اللہ سونیا لے آیا۔ اللہ اکبر، اللہ فرماندے نے فرشتیوں میرے بندے دے دل دا جگر دا ٹکڑا کٹ کے لے آئے جے، جی سونیا ربا لے آیا۔ اللہ فرماندے نے جدوں میرے بندے دے بیٹے دی روح قبض کر کے لے آئے جے میرے بندے دی حالت کی سی؟ نبی پاک فرماندے
فرماندے نے اے فرشتے کہندے اللہ تیرا بندہ کہندا پیا سی حمیدہ کا وستر جا اللہ تیرا بندہ تیریاں تعریفاں بیان کردا پیا سی تیرا شکر کردا پیا سی میں پڑھدا پیا سی انا للہ و انا الیہ راجعون اللہ اکبر اللہ فرماندے نے میرے فرشتیوں میرے بندے نے غم دی حالت دے اندر صبر دا دامن نہیں چھڑیا گواہ ہو جو میرے اس بندے دے نام دا جنت کے اندر محل تیار کر دیو جو دا نام بیت الحمد رکھ دیو اللہ اکبر اللہ اینج دیاں کمیاں بڑھا لے اینج دیاں خوشیاں بڑھا لے میریاں خوشیاں بھی میاری ہونیاں چاہیے نے میرے کام بھی میاری ہونے چاہیے نے آج خوشیاں بھی غیر میاری کام بھی غیر میاری مومن بھی غیر میاری آئیے کچھ واقعات دی روشنی کے اندر کتاب و سنت دی روشنی کے اندر تواڈے سامنے خوشی تے غم دے واقعات تواڈے سامنے رکھنا چاہتا ہوں ایک بی بی ہے اللہ دے گھر دے اندر کھڑی ہے بیت اللہ دے مطاب دے اندر اے پورے والے دے عباسیہ نصیباں والے جنہاں نو اللہ دے گھر بیت اللہ دا طواف حاصل ہوندا ہے زیارت حاصل ہوندیاں نے بیت اللہ دے سین دے اندر کھڑے ہو کے ملتزم دے سامنے ہو کر کے جناب دعا منگن دا موقع ملدا ہے اے بی بی بیت اللہ دے جناب مطاب دے اندر اللہ دے سامنے ہاتھ چوک کے کھڑی ہے تے کہندی اللہ میں پھر بھی راضی اللہ میں پھر بھی راضی اللہ میں پھر بھی راضی اللہ اکبر اللہ بار بار کو گل کی جا رہی اللہ میں پھر بھی راضی اللہ میں پھر بھی راضی اللہ دا واسطہ ہی چند منٹ دھیان نال بات کرنا ہو سکتے تیری کمی معیاری بن جائے اللہ اکبر اللہ اے بی بی یہ کوئی جملہ کہی جاندی ہے ایک بندہ جناب قریب کھڑا اے بی بی دی گل سن کے بڑا حیران ہوندا پے اے بی بی دعا تو پار ہوئی نا اے بندہ بی بی دے قریب چلا کے کہدا بھڑے ایک گل پوچھو جے غصہ نہ کرے جی پوچھو اللہ اکبر اللہ بندہ کہن لگیا بی بی میں تیری دعا سندا پیا ساں اے کوئی کہندی پئی سے اللہ میں پھر بھی راضی اللہ میں پھر بھی راضی میں پھر بھی راضی اللہ میں پھر بھی راضی اور مومنہ تیرا بھی شیبہ ہونا چاہیے دکھ آئے سکھ آئے تے کیا کہ اللہ میں راضی تیرے تے راضی جویں تو راضی ہوں میں راضی تو دکھ دے کے راضی میں دکھ لے کے راضی تو سکھ دے کے راضی میں سکھ لے کے راضی اللہ اکبر اللہ تے بی بی دی اکھاں وچوں آنسو نکل آئے ادھر میرے ول دھیان کرے اجے توجہ کرے اجے اے ترپ بی بی دی اکھ وچوں آنسو نکلے نے تے رو کر کے کہندی کی پوچھنے اللہ والے اللہ نے میں تین بیٹے عطا کیتے ایک ذرا بڑا ایک چھوٹا ہے ایک سب تو چھوٹا ہے عید الاضحیٰ دا دن ہے قربانی والا دن ہے ایسے کر کے اسی اپنا جانور ذبح کیتا ہے جانور ذبح کرم دے بعد گوشت پڑائے اس گوشت کی تقسیم دے مراحل تے درو گزرے وہ جڑے جناب ذبح کرن دے اوزار سن اوتھے ہی پے سن اسی سائڈ تے ہو گئے بڑا بھرا چھوٹے بھرا نو کہن لگیا چلا ویریا میں اونج تینوں کر کے وکھاواں جویں ابو نے بکرا ذبح کیتا ہے بڑے بھرا نے چھوٹے بھرا دی گردن تے چھری چلائی اللہ نو پیارا ہو گئے اللہ کو اکبر اللہ جدوں بھرا تڑپڑا ویکھیا نا تے چھوٹا بھرا دوڑ کر کے ایک جناب ساڈے جانوراں والا کمرے او دے اندر چھپ جاندے اللہ کو اکبر اللہ ایسے کر کے سانو پتہ چلیا نا ساڈا بڑا چھوٹا بیٹا تڑپ کر کے اللہ نو پیارا ہو گئے تے دوسرا ملتا نہیں پیا تلاش کے اندر نکلے اس جانورہ والے کمرے دے اندر گیا ہے خوف دی وجہ کر کے کونے دے اندر لگ کے بیٹھے کسی موزی جانور نے آ کر کے انہوں ٹانگ ماری ہے اے بھی اللہ نو پیارا ہو گیا اسی اس چکر دے اندر ساڈا چھوٹا جیا بچہ گھروں باہر نکلے اینڈ بازار دے اندر کٹر کھلا سی وہ دے اندر گر کر کے اللہ نو پیارا ہو گیا تے عید والے دن میرے تین بیٹے اللہ نو پیارے ہو گئے تے میں ایڈا لمبا سفر کر کے اللہ دے گھر آئیاں تے دے سامنے کھڑی ہو کے کہندی پئی اللہ میں پھر بھی راضی اللہ میں پھر بھی راضی اللہ میں پھر بھی راضی اے منیے رب دی رضا بس جاندا خدا منیے رب دی رضا بس جاندا خدا نہیں کسے نو پتا کل کی گھومڑے منیے رب دی رضا بس جاندا خدا منیے رب دی رضا سب جاندا خدا نہیں کسے نو پتا کل کی گھومڑے یہ باپ ٹور بیٹھے اللہ
اللہ کی رضا تے راضی ہو جا، ماں ٹور بیٹھے تے اللہ کی رضا تے راضی ہو جا، جوان پتر ٹور بیٹھے تے اللہ کی رضا تے راضی ہو جا، جوان پراوان قبرستان دفنائے تے اللہ کی رضا تے راضی ہو جا۔ منیے رب دی رضا سب جاندا خدا، نہیں کسے نو پتا کل کی ہوڑے، نہیں کسے نو پتا کل کی ہوڑے۔ بھائی رب کو ڈریے، اچا دم نہ پھریے، بھائی رب کو ڈریے، اچا دم نہ پھریے، بہتا ماڑ نہ کریے، نہیں چھٹتا وسا، نہیں کسے نو پتا کل کی ہوڑے، کسے نو نہیں پتا۔ ویکھیا نہیں میاں چنو دے علاقے دے اندر ایک جوان اپنے ماں باپ نال نکلے، وڈے بھرا دی منگنی واسطے جا رہے نے، روڈ ایکسیڈنٹ ہوئے تے سارے اللہ نو پیارے ہو گئے نے۔ منیے رب دی رضا بس جاندا خدا، نہیں کسے نو پتا کل کی گھوڑے۔ رب مرضی کریندا او بادشاہی دیندا، رب مرضی کریندا او بادشاہی دیندا، تختاں تو نیچے سٹیندا، انہوں کوئی نہیں جے پرواہ، نہیں کسے نو پتا کل کی ہوڑے۔ منیے رب دی رضا بس جاندا خدا، نہیں کسے نو پتا کل کی ہوڑے۔ قال اللہ تعالی الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون، اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ اللہ اکبر، اللہ فرمایا جدو مومن تکلیف ہوندی ہے او کی پڑھ دے انا للہ۔ مسلم دی حدیث ہے، حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، نبی پاک نے فرمایا ما من مسلم یصیبہ مصیبہ، جدو مسلمان کو تکلیف ہوندی ہے، کو دکھ آندا ہے، وہ پتہ کی پڑھ دے انا للہ و انا الیہ راجعون، اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا من۔ حضرت ام سلمہ فرماندیاں نے میں نبی پاک دی زبان وچوں سنیا، ابو سلمہ اس دنیا تو چلے گئے، میں بڑی غمگین سا، میں بڑی دکھی سا، میرے ذہن کے اندر نبی پاک دی حدیث آ گئی، کدی میں حدیث تو ویندی سا، کدی ابو سلمہ نو ویندی سا، میں کہندی سا ابو سلمہ ورگا تے پورے خاندان دے اندر کوئی نہیں، ابو سلمہ ورگا تے میرے قبیلے دے اندر کوئی نہیں، تے میں دعا پئی مانگنی ہاں اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ اللہ سونیا ابو سلمہ بہت ہو گئے، میرے چھوٹے چھوٹے بچے رڑ جان گے، اینا یتیماں دا کی بنے گا، اللہ اے جڑی نعمت تو میرے کو چھین لئیے، ایدہ نعم البدل عطا کر دے۔ فرماندیاں نے میں غم کی حالت کے اندر اے دعا مانگتی رہی، پھر اللہ تعالیٰ نے پاک ایسے لائے نے، اللہ نے ام سلمہ تو ام المؤمنین بڑھا دیتا ہے۔ اللہ اکبر، اللہ میں کہندی سا ابو سلمہ ورگا میرے پورے خاندان دے اندر کوئی نہیں، رب نے مینوں اودی بیوی بنائے جدے ورگا پورے جہان دے اندر کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ آئیے اپنے غمانوں اپنی خوشیاں نو معیاری بنائیے۔ اور یاد آئی بات امام طاؤس رحمت اللہ کی تعالی بیان کر دینے، ایک دن حضرت زین العابدین رحمہ اللہ تعالی حضرت
علی بن حسین بن علی، اللہ حضرت حسین دے بیٹے علی جنہاں نو زین العابدین کہا جاندے، جنہاں نو بیمار کربلا بھی کہا جاندے، فرماندے نے ایک دن حضرت زین العابدین بیت اللہ دے مطاب دے اندر داخل ہوئے نے، انہاں اپنا سر سجدے دے اندر رکھے، ادھر ویکھی 223 دی عباسیہ نہ ڈایا کر سجدے کھپے تو کاوے تے رب دے در تے آیا کر، رب دے در تے آیا خالی نہیں جے جاؤندا، اللہ چوڑیاں بھر کے بھیجدا ہے۔ فرماتے نے امام زین العابدین بیت اللہ دے مطاب دے اندر داخل نے، اللہ دا واسطے دھیان کری توجہ کری، فرماتے نے انہاں اپنا سر سجدے دے اندر رکھ دیتا ہے، تے پتہ کی کہندے نے اللہ اکبر، اللہ غور کرنا توجہ کرنا، عبیدو کا بھی فنائی کا، فقیرو کا بھی فنائی کا، مسکینو کا بھی فنائی کا، سائلو کا بھی فنائی کا۔ بیت اللہ دا مطابے علی پاک دے کرانے دا چشم و چراغے جنہاں نو زین العابدین کیا جاندے، اللہ دے در دے سار رکھ کے سجدے دے اندر اپنے غم سناندے پینے تے کہندے پینے عبیدو کا بھی فنائی کا، عبیدو کا بھی فنائی کا۔ اللہ تیرا ماڑا جیا بندہ تیرے سین وچ، اللہ تیرا فقیر بندہ تیرے سین دے وچ، اللہ تیرا سوالی بندہ تیرے سین دے وچ، اللہ تیرا مسکین بندہ تیرے سین دے وچ۔ فرماتے نے اے دعا میں نو بڑی چنگی لگی حضرت زین العابدین دی، تے میں اس دعا نو یاد کر لیا، میں نو جتنا بھی دکھ آئے میں دعا پڑھ کے اللہ کڑوں اے دعا کی دیئے، اللہ نے میرا غم دور کر چھڑے آئے۔ اللہ اکبر، اللہ مسلمان بھول گئے، رب دے در تے آن دے بجائے قبر تے چلا گیا، ٹالی تھلے چلا گیا، بیری تھلے چلا گیا۔ اے اللہ دے در تے آ، مسلمان اپنے غم کسے اور نو نہیں سناتا، رب دے سامنے سناتا ہے۔ کسے غیر نو سنائے گا، وقتی طور تے تیری حیلت بھی کرے گا، مدد بھی کرے گا، 2-4 دن بعد تانے دے گا۔ رب دے در تے آ، اپنے دکھ اپنے غم اپنے رب نو سنا۔ اللہ کو اکبر، اللہ کو جو کرنا لو آخری بات کرا، بات اختتام لے کے جاؤں تو جو ہے ماشاءاللہ تھکے تے نہیں بیٹھے، ماشاءاللہ ہاتھ کھڑے کرو ہاں جڑے تھکے بیٹھے ہو، ہاتھ توجہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم تواڈا بولنا دسدا لگدا تھک گئے ہو، بولو ذرا نبی پاک دی ذات پاک درود پاک پڑھو، جناب محمد بی بی آمنہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے۔ اے میں تانوں چارجر لایا، ہو سکتے تھی چارج ہو جاؤ۔ بی بی آمنہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے، مائی آمنہ دا جلالے ساری دنیا جو بے مثال۔ کل مقدران دی کی سناوا، کل مقدران دی کی سناوا، آکے گلی ماں میں واری جاوا۔ سونا مکھڑا آئے سونا مکھڑا، سونی چالے ساری دنیا جو بے مثال۔ ایک باری سارے مل کے پڑھ کے وکھاؤ نا، بی بی آمنہ دا جلالے ساری دنیا۔ لوگ کہنے نے بابیاں نو نعت پڑھنی نہیں آندی، او دل گزر کہنے آج تجھی سارے پڑھ کے وکھاؤ نا، بی بی آمنہ دا جلالے ساری دنیا بے مثال۔ کیوں نہیں بول دے سنگ کا دیے، مراسیاں دیا جوگتاں سن لگیا سنگیا کرو، ڈرامے ویکھن لگیا سنگیا کرو، فلماں ویکھن لگیا سنگیا کرو، ناک پڑھ لگیا کادی سنگے۔ بی بی آمنہ دا جلالے ساری دنیا بے مثال۔
وصال. اگلا جملہ فل کرانٹ والا جملہ انشاءاللہ فل چارج ہو جاؤ گے میں امید ہے. صدیق عمر دی کیا بات ہے, صدیق عمر دی کیا بات ہے, ملیا جنانوں سونے دا ساتھ ہے. ماشاءاللہ چارج ہو گئے. ایک بڑی دو میں اچھو کے کو سے آباد نام تے سبحان اللہ. صدیق عمر دی کیا بات ہے, ملیا جنانوں سونے دا ساتھ. صدیق دی گل آئی میں کی کراں, دل دے بدوں مجبوراں. حضرت صدیق دا نام آئے وہ جندی یاری دا پہلا نمبر جیڑا اج وی روزے دے اندر ہے. میرے نبی دا پیارا ابو بکر وہ جگ من گیا سارا. ابو بکر وہ جگ من گیا سارا. ابو بکر وہ جندی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے. میرے نبی دا پیارا ابو بکر وہ جگ من گیا سارا. ابو بکر جس دم میرے نبی دا دشمن زمانہ کا اس ویلے آقا دا ابو بکر دیوانہ. جس دم میرے نبی دا دشمن زمانہ کا اس ویلے آقا دا ابو بکر دیوانہ. اللہ چھوڑ کے یار نو یار دیتا, اللہ چھوڑ کے یار نو یار دیتا, لال توڑ لپیرے دار دیتا. میرے نبی دا پیارا ابو بکر وہ جگ من گیا سارا. ابو بکر جگ من گیا سارا. ابو بکر قرآن کول رب دا پڑھ اس خوبا دلدار. ہجرت لئی آقا نے جن کیتا ہے تیار. قرآن کول رب دا پڑھ اس خوبا دلدار. ہجرت لئی آقا نے جن کیتا ہے تیار. وہ جدہ داری آقا کھڑکایا ہے جس بار نبوت چایا ہے. جدہ داری آقا کھڑکایا ہے جس بار نبوت چایا ہے. میرے نبی دا پیارا ابو بکر وہ جگ من کیا سارا. ابو بکر اللہ اللہ پاک نہ نکل دے. آخری حدیث بخاری پاک دی پڑھ لگا. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت اسامہ بن زید بولو رضی اللہ تعالیٰ کو بیان کر دے رہے. نبی پاک علیہ السلام تشریف فرمانے رحمت کائنات علیہ السلام دے والے پیغام آیا. آپ علیہ السلام دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہا نبی پاک دی سب کو بڑی بیٹی جنہاں دے بارے نبی پاک نے فرمایا یا افضل بناتی. اے میری بیٹی زینب بڑی عظمت والی بڑی شان والی جنہیں اپنے باپ محمد دی وجہ کر کے بڑیاں تکلیفاں برداشت کی دیا. ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا خوش آمدید ویلکم جی آیا. حضرت علامہ پروفیسر مولانا حافظ عبدالرزاق ساٹھ صاحب آگے. میں انشاءاللہ بالکل مختصر کر لگا تو جو کرنا حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی یہ او بیٹی ہے جتے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا میری اس بیٹی نے میری خاطر بڑیاں تکلیفاں برداشت کیتا یا افضل بناتی میری بیٹی بڑی شان والی بڑے مقام والی لوگ ایک پیغام بھی دینا چاہنا ایک گل کرنا چاہنا اللہ دی قسم نبی پاک علیہ السلام نے فرمایا میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے اسی اینو مننے ہاں دلوں بجانوں مننے ہاں تے اے وی نبی پاک نے فرمایا میری بیٹی زینب بڑی شان والی ہے اینو بھی مننا چاہیے کیونکہ نبی پاک دیاں چار بیٹیاں چارے عصمت والیاں نبی پاک علیہ السلام دی بیٹی دا پیغام بابے ونایا نبی پاک علیہ السلام نو دسیا گیا سنیا واڈا نواسا حضرت زینب دا بیٹا بڑا بیمار ہے نبی پاک علیہ السلام دی بیٹی بلا رہی ہے سنیا تانوں تہاڈی صاحبزادی بلا رہی ہے میرے پیغمبر فرماتے نے جاؤ جا کے میری بیٹی کو پیغام دے دیو انا للہ ما اخذ ولہ ما اعطى وكل شيء عنده باجل مسمى فلتصبر مومن دا کام بھی معیاری مومن دی خوشی بھی معیاری میرے پیغمبر فرماتے نے میری دھی نو جا کے دس دیو او دا مال ہے او دین والا او لین والا ہر ایک چیز دا وقت مقرر ہے میری دھی نو کہے صبر کرو پیغام پہنچی میرے پیغمبر علیہ السلام دی صاحبزادی تک اللہ اکبر دیاں ہوندیاں نے اوکھے ویلے ماپیاں دیاں یاداں بڑیاں ہوندیاں نے اوکھے ویلے بیٹیاں نو ماں باپ بڑے یاد آندے نے بیٹی کہندی ہے میرے بابا جانو کو اللہ دا واسطہ ایک واری گھر ضرور تشریف لے کر کے آؤ نبی پاک علیہ السلام دے تک پیغام پہنچیا آپ نے اپنے صحابہ نہ لیے این کر کے چلدیاں نبی پاک علیہ السلام حضرت زینب دے گھر دے اندر پہنچے نا کائنات دے لوگ دکھی بیٹیاں ماپیاں نو دکھی کر دیا کر دیا نے بیٹیاں دے دکھ ماپیاں دے کلیجے چیر کر کے رکھ دیندے نے بیٹی دے اکھ وچوں آنسو نکلے باپ دا کلیجہ مٹھی وچ آ جاندے باپ کہندا میری دکان وک جائے میرا مکان وک جائے میری کوٹھی وک جائے میرا کاروبار مک جائے پر میری بیٹی دے اکھ وچ آنسو نظر آئے حضرت زینب رضی اللہ تعالی عنہا روندیاں ویکھیا اینج کر کے نبی پاک دی بیٹی نے اپنے لال اٹھائے میرے پیغمبر دی گودی کے اندر رکھ دیتے رحمت کائنات علیہ السلام دی گودی کے اندر آپ دا نوازن کر کے ہجکیاں لے لیے آخری ہجکی لئیے جان جانے آخری دے حوالے کر دیتی ہے میرے پیغمبر دیا کانڈول پیاں نبی پاک رو پہ اللہ کو اکبر میرے پیغمبر علیہ السلام دے صحابی کے اندر سونے تسی روندے پے ہو میرے پیغمبر فرماندے نے رحمت دے آنسونے قیامت دے موقع تے آنسو آ جانا بڑی بات نہیں واویلا نہیں کرنا چاہیے رخسار نہیں پھٹنے چاہیے لیکن بیٹے دی اس جناب وفات دے صدمے تے نبی پاک نے بیٹی نو پیغام کی دیتا فالتا سفید فالتا حتاسب بیٹا صبر کرنے تے اللہ کو اچھا گمان رکھنے اللہ کو مقبل اے جے مسلمان دی خوشی دا معیار اے جے مسلمان دے غم دا معیار اے اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرماندے نے قال اتا الانسانی ہینم من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفہ امشاج نبتلی وجعلناہ سمیعا بصیرا انا غدیناہ السبیل اما شاکرا و اما کفورا میں رستے سامنے نے اللہ دا شکریہ ادا کون کر دے رب دیاں نہ شکریہ کون کر دے آئیے اپنی خوشیاں غمیاں نو کتاب و سنت دے مطابق گزاریے اللہ تعالیٰ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعویٰ ان الحمدللہ